نہ زیاد کا وہ ستم رہا، نہ یزید کی وہ رہی جفا، رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ یزید دے واسطے ساڈے کول کچھ بھی نہیں، حسین دے واسطے موجود ہے۔ یزید دے واسطے لعنت آنے تے حسین دے واسطے درود ہے۔ کر لیا نوش جس نے شہادت کا جام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ یزید دے اتے اج بھی پوری امت لعنتاں پاندی ہے پئی اور قیامت تک پاندی رہے گی۔ تے امام حسین دے اتے 1400 سال تے لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک پڑھیا جاندا سی، پڑھیا جاندا ہے اور پڑھیا جاندا رہے گا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ پھر پڑھو اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ آج بھی پڑھیا جائے گا، قیامت تک بھی پڑھیا جائے گا۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ حضرت امام حسین نے میدان کربلا وچ آخری سجدہ کیتا۔ ایک رکعت وچ 2 سجدے نے، ایک سجدہ آپ نے زمین کربلا دے اتے کیتا اور دوسرا سجدہ ظالم نے زمین دے اتے کرن دا موقع نہیں سی دیتا۔ حضرت امام حسین نے دوسرا سجدہ نیزے دی نوک دے اتے کیتا۔ یہ جناب امام حسین دا آخری سجدہ ہے۔ اور یہ سجدہ کتھوں سکھیا سی؟ جدو حضرت امام حسین بچپن وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں دے اوتے تے حضور دی پشت مبارک دے اوتے چڑھ جاندے سن سجدے دے دوران، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے پیارے نواسے حضرت امام حسین دے تھلے اترن دے انتظار دے وچ اپنا سجدہ ہی لمبا کر دیندے سن۔ محبت کی زبان رکھو سبحان اللہ۔ اپنا سجدہ ہی لمبا کر دیندے سن۔ اس سجدے دی تربیت حضرت امام حسین نے سکھی کہ نانا جی اگر تسی آج میرے واسطے لمبا سجدہ کر کے اور سجدے دے اندر 72 مرتبہ پڑھیا ہے سبحان ربی الاعلی، تو اس نتیجے دے وچ میں کربلا دے میدان دے اندر 72 افراد اللہ تعالیٰ دی راہ وچ قربان کر دوا گا۔ کربل میں سجدہ کر کے سر سجدے میں کٹایا۔ ہر کوئی سجدہ کرتا ہے، سجدہ کرن تو بعد اپنا سر چک لیندہ ہے، 1 منٹ تو بعد، ادھے منٹ تو بعد، 2 منٹاں تو بعد، 4 منٹاں تو بعد، 5 منٹاں تو بعد، 10 منٹاں تو بعد۔ جناب امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ ساری رات گزار سجدہ کر دیا ہے۔ امام مالک، امام احمد بن حنبل، امام شافعی اور سیاستہ دے ائمہ، اہل بیت پاک دے ائمہ، صحابہ کرام، نبی پاک علیہ الصلوۃ والسلام، والذین یبیتون لربہم سجدا وقیاما، ساری رات سجدہ کردیاں قیام کردیاں گزار دیندے نے۔ لیکن جناب امام حسین نے سجدے وچ سر چکایا تے اے سجدہ 1400 سال تو لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک ہوندا سی، ہو رہا ہے اور قیامت تک ہوندا رہے گا۔ کربل میں سجدہ کر کے، کربل میں سجدہ کر کے سر سجدے میں کٹایا، کربل میں سجدہ کر کے سر سجدے میں کٹایا، جاوید اس نے قرآن، جاوید اس نے قرآن
نیزے پہ ہے سنایا، جاوید اس نے قرآن نیزے پہ ہے سنایا، دیکھو جہان والو یہ خدا کی بندگی ہے، یہ حسین کا ہے رتبہ وہ نواسائے نبی ہے، ذات خدا بھی جس پر راضی بہت ہوئی ہے، یہ حسین کا ہے رتبہ وہ نواسائے نبی ہے۔ دوسرا سجدہ کیتا نیزے دی نوک دے اوتے، شہادت حسین تو بعد یزیدیاں نے اہل بیت پاک دے بقیہ افراد نو قیدی بنا لیا۔ حضرت امام زین العابدین دیاں ہتھاں باواں دے وچ پیراں وچ بیڑیاں پا لیاں، اور سارے شہدائے اہل بیت دے سر مبارک جڑے سن وہ یزیدیاں نے نیزیاں دیاں نوکاں تے چڑھا دیتے۔ علی اصغر دا سر نیزے دی نوک تے، علی اکبر دا سر نیزے دی نوک تے، حضرت قاسم دا سر نیزے دی نوک تے، اونو محمد دا سر نیزے دی نوک تے، محمد بن علی دا سر نیزے دی نوک تے، ابو بکر بن علی دا سر نیزے دی نوک تے، عثمان بن علی دا سر نیزے دی نوک تے، عمر بن علی دا سر نیزے دی نوک تے، ایسے طرح دوسرے ائمہ اہل بیت دے سر مبارک نیزے دی نوک دے ہوتے سوار کیتے، تے انہاں سارے سراں نالوں اچا سر جڑا سی وہ حضرت امام حسین دا سر مبارک سی۔ کچھ لوگ وہ تے اپنے وہم و گمان چ سمجھ گئے اسی انہاں تے بڑا ظلم کیتا ہے، بڑا تشدد کیتا ہے اور بڑا ٹھیک کیتا ہے، لیکن انہاں انہیاں نو، انہاں عقل دیاں انہیاں نو اینا ہی پتہ نہیں لگا کہ سر جڑا بھی اچا کدا ہوندا وے تے نیواں سر کدا ہوندا ہے۔ سر نیواں او دا ہوندا ہے جڑا شرمندہ ہووے، جڑا کوئی ایسا جرم کر لیندا ہے، ایسا گناہ کر لیندا ہے، لوکی ملامت کرتے ہیں، لوکی لعنتاں کرتے ہیں، لوکی فٹے منہ کہندے نے، لوکی تانے مار دے، لوکی مذمت کر دے، لوکی مرمت کر دے، اوے واہ یا تو ایک ہی کیتا جے، او ظالمو ایک ہی کیتا جے، او ظالمو او کیڑی کرتوت کھولی جے، او جڑے ہوندے نا جنہاں نوں لعنتاں پائیاں جاندیاں نے انہاں دے سر تھلے ہو جاندے نے شرمندگی دے نال، لیکن جنہاں نے کوئی اچھا کردار ادا کیتا ہوندا ہے، جنہاں نے چنگا کام کیتا ہوندا ہے، جنہاں نے اچھا کردار ادا کیتا ہوندا ہے، انہاں دے سر فخر دے نال بلند ہو جاندے نے۔ نہیں سمجھ آئی گل دی؟ اللہ کرے تو سمجھ آ جاوے کہ جنہاں نوں سمجھ آ جاوے انہاں دے منہ چ اللہ کرے سبحان اللہ نکل جاوے۔ اوے جنہاں نے چنگا کام کیتا ہوندا ہے انہاں دے سر شرمندگی نال نہیں چکدے، سر شرمندگی دے نال انہاں دے چکدے نے جنہاں نے پٹھے کام کیتے ہوندے نے، جنہاں نوں اللہ رسول نو ناراض کرنے والے کام کیتے ہوندے نے، اور جنہاں نے اچھے کام کیتے ہوندے نے انہاں دے سر فخر دے نال تے عزت دے نال بلند ہو جاندے نے، اور انہاں دے سر نیویں سن، کربلا والیاں دے سر اونچے ہو گئے۔ انہاں نے اپنے وہم و گمان وچ سر نیزیاں دیاں نوکاں تے سوار کر لے تے لوکاں نوں دسیا لوکو اے او نے جنہاں نے یزید نال بغاوت کیتی، لیکن جہان نے ویکھیا، زمین والیاں نے ویکھیا، آسمان والیاں نے ویکھیا اور فرشتیاں نے ویکھیا یزیدیاں دے سر شرمندگی دے نال چکے ہوئے سن تے کربلا دے شہیداں دے سر مبارک بڑے فخر دے نال بلند ہوئے ہوئے سن۔ ورنہ مینوں یہ دسو حدیث پاک وچ آندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذان پڑھن والیاں دے سر قیامت والے دن اونچے ہو گے، جڑے مسجداں وچ آ کے اذان پڑھتے ہیں، فجر دی اذان پڑھتے ہیں، ظہر دی اذان پڑھتے ہیں، عصر دی اذان پڑھتے ہیں، مغرب دی اذان پڑھتے ہیں، عشاء دی اذان پڑھتے ہیں، جمعے دی اذان پڑھتے ہیں،
دیگر مقامات کے اتنے نماز جماعت نال ادا کران دے واسطے اذان پڑھتے ہیں. نبی پاک نے صلوات و سلام نے فرمایا اونا دیاں گردنا اچھیاں ہون گیاں جڑے دنیا دے ہوتے اچھی آواز نال اللہ تعالیٰ دے دین دی اذان دیندے ہوندے سن. تے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انہاں سارے موزنہ دے سردار ہون گے جنہاں نے مکے وچ اذاناں پڑھیاں, جنہاں نے مدینے وچ اذاناں پڑھیاں, جنہاں نے بدر وچ اذاناں پڑھیاں, جنہاں نے احد وچ اذاناں پڑھیاں, جنہاں نے کربلا وچ اذاناں پڑھیاں, جنہاں نے حدین وچ اذاناں پڑھیاں, خندق وچ اذاناں پڑھیاں, تبوک وچ اذاناں پڑھیاں اور یرموک وچ اذاناں پڑھیاں, مکے وچ مدینے وچ طائف دے اندر جنہاں نے دیگر مقامات دے تے اذاناں پڑھیاں. اللہ اکبر اللہ اکبر. او جنہاں نے اچھی اچھی آواز نال اذاناں پڑھیاں جدوں سپیکر نہیں سن ہوندے اچھی آواز نال اذاناں پڑھدے سن حی علی الصلاۃ اور نماز دے ول, حی علی الفلاح اور کامیابی دے ول, تے فجر دی اذان وچ پڑھدے ہوندے سن الصلاۃ خیر من النوم. ایک دو دی آواز نہ آوے, سارے دی آواز آوے, مل کے کہو سبحان اللہ. الصلاۃ تو خیر من النوم. گردنا قیامت والے دن اچھیاں ہون گیاں تے گردن دے ہوتے سر ہوئے گا. یہ اونا دیاں شانہ ہون گیاں جڑے دنیا ہوتے لوکاں نو نمازاں وال بلاؤندے ہوندے سن, کامیابی وال بلاؤندے سن, خطبہ جمعہ دے وال بلاؤندے سن, مسجداں دے وال بلاؤندے سن. اے سر دا اچھا ہونا اے شرمندگی دی دلیل نہیں, اے سر دا اچھا ہونا اے عزت دی دلیل ہے. بولو سر دا اچھا ہونا, بولو کی دی دلیل ہے؟ عزت دی دلیل ہے. ذرا سارے جواب دو. سر دا اچھا ہونا عزت دی دلیل ہے. میرے امام دا سر اچھا, حضرت علی اکبر دا سر اچھا, حضرت علی اصغر دا سر اچھا, حضرت امام قاسم دا سر اچھا, حضرت اولو محمد دا سر اچھا, محمد بن علی دا سر اچھا, ابو بکر بن علی دا سر اچھا, عمر بن علی دا سر اچھا, عثمان بن علی دا سر اچھا. ایک کربلا دے شہیداں دا اور اہل بیت پاک دے شہیداں دا سر جڑا وے کربلا تو لے کے کوفے تک تے کوفے تو لے کے دمشق تک شہر اچھا ہی نظر آندا سی پیا, کیونکہ انہاں نے اپنی جان اللہ دے دین تو قربان کر دیتی سی. تے جدوں بندہ دنیا تو شہید ہو کے چلا جاندا ہے تے قرآن پاک وچ ان نے او دا سر خدا نے اچھا کس طرح فرمایا, او دا سر اچھا خدا نے قرآن پاک وچ کس طرح فرمایا ہے. اللہ تعالیٰ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. خدا تعالیٰ نے تو قرآن پاک میں جو انہوں نے سر فخر نال اچھا کر دیتا ہے. وہ قیامت تک زندہ نے, وہ مردہ نہیں. نہ انہوں نے اپنی زبانہ نال مردہ کرو تے نہ انہوں نے اپنے دلاں وچ مردہ خیال کرو. ایک رستے وچ ایک واقعہ پیش آیا, روایات ہی چاہتا ہے کہ جدو کوفے دا بازار آیا, کوفے دیاں گلیاں تے کوفے دے محلے آئے تے اونا گلیاں وچوں تے اونا محلیاں دے وچوں تے اونا بازاراں وچوں جدوں حضرت امام حسین اور دوجے شہداء دے سراں نوں نیزیاں دیاں نوکاں تے سوار کر کے یزیدی کتے لے کے جا رہے سن, روایات ہی چاہتے ہیں کہ ایک مکان دی کھڑکی دے وچوں, ایک مکان دی ونڈو دے وچوں, ایک مکان دی باری دے وچوں, روشن دان دے وچوں ایک قاری دے قرآن پڑھن دی آواز آئی. وہ بھی زمانے ہوندے سن جدوں آپ ساڈے گھراں وچ
اچھی اچھی آواز نال قرآن پاک دیاں تلاوتاں ہوندیاں سن۔ اج ساڈا کی حال ہو گیا ہے؟ اج ساڈا حال یہ ہے کہ اسی اپنے گھراں وچ اول تے قرآن پاک پڑھدے ہی نہیں، بلند آواز نال قرآن پاک پڑھدے ہی نہیں، تے جے کسی نوں توفیق ملتی ہے تے او رمضان شریف دے وچ وہ بھی منہ دے اندر، تے جے ہور تھوڑی جی تکلیف محسوس ہو جاوے تے اندر چلو آپ ہی قرآن پاک کی پڑھنا میں، چلو موبائل دے وچ سورۃ یاسین لا کے اچھی آواز کر لینے، ریجنل کام ریجنل ہوتا ہے۔ لیکن اج زیادہ تر اللہ ماشاء اللہ ساڈے گھراں دے وچوں کنجری خانیاں دیاں آوازاں ہوندیاں نے پئیاں، گانیاں دیاں، اس طرح دے فوش کلاماں دیاں آوازاں ہوندیاں۔ وائے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی، پاس مذہب نہ رہا اور دین سے الفت نہ رہی۔ دوجے بیبیاں دیاں گانیاں دیاں آوازاں بڑیاں ہوندیاں نے گھراں دے وچوں، اور پھر اپنے گھر دی چار دیواری تک ہی نہیں، گلی وچ نہیں، بازار وچ ہی نہیں، چوتھے پنویں بلکہ دوسریاں گلیاں تک کنجری خانیاں دیاں تے گانا دیاں آوازاں جاندیاں نے۔ دین تو دوری نے تو ہور کی منہ کھاؤ گے قیامت والے دن اللہ پاک دی ذات بابرکات دی پاک دی آواز بھی ہوندی سی کوفے دے مکاناں دیاں کھڑکیاں دے وچوں تے روشن داناں دے وچوں آوازاں پیاں ہوندیاں سن۔ قرآن پاک پڑھن والا قاری آواز کردا سی پیا، اچھی آواز نال تلاوت قرآن پہ کردا سی سورۃ کہف دی، کی پڑھدا سی پیا؟ ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ پڑھ گئے اچھی والا کہہ رہے سبحان اللہ، کچھ نہیں ہونے لگا، میں ذمہ دار ہوں، بلند والا کہو سبحان اللہ۔ آواز آ رہی ہے قرآن پاک دی تلاوت دی، ترجمہ ادائے وے کے کیا تسی جان دے نہیں؟ کیا تو انہوں پتا نہیں؟ او غار دی کھوہ وچ آرام کرنے والے اللہ دے ولی تے کنارے دے ہوتے رہن والے لوگ اللہ دیاں نشانیاں دے وچوں ایک نشانی نے اصحاب کہف۔ اصحاب کہف بھی اللہ دی نشانی، اصحاب رقیم بھی اللہ دی نشانی۔ تو جدو امام حسین نے قرآن پاک دی اس آیت دی تلاوت سنی تو آپ نے فرمایا او قرآن پاک دی تلاوت کرنے والیا، اللہ پاک دے پاک کلام دی تلاوت کرنے والیا، سوندگار دے نال جے اصحاب کہف اللہ دی نشانی نے، چل گیا میرا جے اصحاب کہف اللہ دی نشانی نے، جے اصحاب رقیم اللہ دی نشانی نے، تے حسین دا شہید ہو کے نیزے دی نوک دے ہوتے چڑھ کے اللہ دا قرآن سنانا اس نالوں زیادہ عجیب اللہ دی نشانی ہے۔ سبحان اللہ۔ سارے وہ سمجھ کو نہیں آئی میرا خیال ہے۔ جے مولوی کو تھوڑی جی غلطی ہو جائے نا او دی سمجھ بڑی جلدی آ جاندی ہے، لیکن اللہ دے قرآن دی سمجھ نہیں آندی، نبی دی حدیث دی سمجھ نہیں آندی۔ اے یاد رکھو امام حسین نے فرمایا قرآن پاک دی تلاوت کرنے والے قاری جے اصحاب کہف اللہ دی نشانی ہے، جے اصحاب رقیم اللہ دی نشانی ہے، تے حسین دا شہید ہو کے نیزے دی نوک دے ہوتے چڑھ کے بغیر جسم تو اللہ دے قرآن دی تلاوت کرنا اس تو زیادہ عجیب و غریب نشانی ہے۔ جس وقت سر تن تو تے سر تن تو جدا ہو جاتا ہے تے اس وقت رابطہ کٹ جاتا ہے، زبان حلق وچ تے حلق وچوں زبان جاندی ہے تھلے اندر، ایک قدرتی طور تے پھر آواز اندروں بندی ہے، تے آواز بنن تو بعد پھر جس وقت بندہ بولتا ہے، اے دیکھو نا
मैक विच बंदा बोले तो आवाज़ जाती है उत्ते उतले स्पीकर के अंदर, तो जो उतले स्पीकर में आवाज़ निकलती है तो थले कोई बोलता तो है ना। बंदा अपने दिल में बोलता है, बंदा अपने अंदरों बोलता है, तो अंदर वाले माइक का जो स्पीकर है ना वो है मुँह में। एक ही बोलो मुँह में। ये जो स्पीकर है ना ਇਹਦਾ कनैक्शन अंदर है, माइक का तल्लक उत्ते ते उतले स्पीकर का तल्लक माइक के नाल। इस तरह दिल का ताल्लक जुबान के नाल, जुबान का ताल्लक दिल के नाल। बंदा जो अपने दिल विचों बोलता है तो ओदी आवाज़ निकलती है मूँह दे विचों, ते मूँह बंदे दे दिल दे माइक का स्पीकर होंदा है। तो जो इहदा रब्ता कट जाए बंदा जिन्नी मर्जी थले बोलता रहे उत्ते आवाज़ नहीं जा सकती। लेकिन अजीब गल है, जनाबे इमाम हुसैन का जिस्म मुबारक करबला के मैदान विच ते सिर नेज़े की नोक दे उत्ते ते नेज़े फड़े ने यजीदियां ने ते चलते ने पे कूफे दियां गलियां बाजारां दे अंदर ते बगैर जिस्म तो, बगैर दिल तो, बगैर सीने तो हज़रत इमाम हुसैन की जुबान मुबारक विचों अल्लाह दे पाक कलाम दियां तलावतां पियां हुंदियां। ये करामत नहीं तो होर की है। जमीन के उत्ते सजदा करना हज़रत इमाम हुसैन की करामत, और सजदे विचों सिर ना उठाना, सजदे दे अंदर ही अपना सर कटाना सरे हुसैन की करामत। और रकत का दूसरा सजदा नेज़े की नोक के उत्ते इस तरह करके करना सरे हुसैन की करामत। और फिर तिलावत कुरान मक्के कूफे दियां गलियां ते बाजारां विच करदियां जाना सरे हुसैन की करामत। और फिर चलते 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 रस्ते विच एक ईसाई का गिरजा आ गया, चर्च आ गया। उस चर्च के अंदर एक पादरी आराम पिया करता सी। रवायात ही चाहता है हजे एक काफला गिरजे तक, चर्च तक नहीं पहुंचया तो इस गिरजे के दरो दीवार जड़े सन उहदे विचों रोन दियां आवाज़ां आनियां शुरू हो गई। रोन दियां आवाज़ां पे आउंदियां ने। बाहर निकल के देखा कोई हादसा तो नहीं हो गया, कोई मामला तो नहीं बन गया। कुछ देर तक वो पादरी बाहर खलोता रहा, रात का वक्त सी, दूरों ना धूड़ नज़र आती है पई, जिवें काफला आउंदा पिया ते काफले के पैरों की धूड़ ते मिट्टी ते घट्टा उड़ता भी पिया। जिस वक्त वो काफला करीब आ गया, शिमर के हाथ में वो नेज़ा सी जिहदे उत्ते हज़रत इमाम हुसैन का सर मुबारक सवार सी। शिमर दे नाल उहने गल कीती पादरी ने, ये की है? उन्हें कहा जी ये सिर ने किदे आले नबी औलादे अली दे। ए खवातीन कौन ने? ये मस्तूरात ने आले नबी औलादे अली दियां। होया की है? उन्हें कहा जी जंग हुई है करबला के मैदान के अंदर, इन्हों ने यजीद के खिलाफ बगावत की सी, लिहाजा इन्हों इन्हों के कीते की सज़ा मिली है। पादरी समझ गया, उन्हें भी अपनी किताब तुरात दियां दूजियां तफसीरां दे विच पढ़िया हुआ सी कि एक वक्त ऐसा आएगा आखिरी नबी दियां निशानियां विचों एक निशानी ये भी कि वाक़ा करबला होएगा। उन्हें जरा सोच समझ के आख्या कि अज दी रात 10,000 दिरहम के बदले तू मैनू ए सिर नहीं दे देंदा, मैं जरा इस सिर नूं एक रात के वास्ते अपने को रखना चाहना वा और मैं ये मुआवजे में तेनों 10,000 दिरहम देवांगा। वो दुनिया के अगे ही कुत्ते, दुनिया के लाले दियां अखां उन्होंने सिरों, उन्होंने लाले दियां पट्टियां उन्होंने सिरों ते बजियां सन। उन्हें कहा चलो ठीक है, जो माल आता है वह तो आवे, भावें हराम का भावें हलाल का आवे, आउन दो। अज भी कई लोग आते हैं माल आउन दो, भावें हराम का हो भावें हलाल का हो, भावें सूद हो, भावें रिश्वत हो, भावें डाका हो, भावें चोरी हो, आउन दो। हराम हलाल की पहचान करो। नमाजा कबूल होनिया ने हलाल की कमाई की बुनियाद के उत्ते, रोज़े कबूल होने ने हलाल की कमाई की बुनियाद के उत्ते।
تمام عبادتاں، تمام رکوع و سجود، تمام قوما قیام، تمام نیکیاں اللہ دی بارگاہ وچ قبول تاں ہون گیاں جے منہ دے وچ حلال دا لقمہ گیا ہوئے گا۔ انہیں کیا آؤں دے 10,000 درہم، ایک رات دی رات انہیں درہم لے کے تے امام حسین دا سر مبارک دیتا، قافلہ ایک سیڈ تے بہ گیا، رات گزری، انہیں کیتا کہ ساری رات اس پادری نے حضرت امام حسین دے سر مبارک نو غسل دے کے اور خوشبو لا کے سر مبارک وچ تیل لا کے تے کنگھی کر کے جناب امام حسین دا سر مبارک اچے مقام دے اوتے رکھ دیتا۔ آکھو سبحان اللہ۔ بار بار کہلانا پہنتا ہے، اپنے آپ بھی کدے نیکی کر چھڑیا کرو نا، کوئی ضروری نہیں لقمہ دیتا جاوے تے پھر ہی اسی ہلاں گے اپنے آپ بھی اللہ پاک توفیق دے دے۔ حضرت امام حسین دا ذکر خیر سن کے محبت دی زبان نال کہیا کرو سبحان اللہ۔ اچھے مقام دے ہوتے جدو امام حسین دا سر مبارک رکھیا تے رکھ کے اس طرح کر کے کھلو گیا، اس طرح کر کے ہاتھ بن کے کھلوتا کہ جناب امام حسین دے سر مبارک دی تے چہرہ حسین دی ساری رات زیارت کرتا رہا۔ ادھروں گھٹ آواز آئی، اچھی بولو یار۔ ساری رات ہاتھ بن کے جناب امام حسین دے سر مبارک دے سامنے دست بستہ کھلوتا رہا تے زیارت حسین کردا رہا حتیٰ کہ تہجد دا ویلا آ گیا۔ جدو تہجد دا ویلا آیا تے جناب امام حسین دے چہرے پاک دے وچوں ایک ایسی نور دی شعاع نکلی، ایک ایسی نور دی لائٹ نکلی، اس نور دی لائٹ نے، اس نور دی شعاع نے اس عیسائی پادری دے گرجے نو سارے دے سارے گرجے نو نور علا نور کر دیتا سی۔ او دا سارا گرجہ روشن، او دا سارا چرچ روشن۔ جس وقت روشن ہو گیا تے پادری کہندے ہے حسین میرا پکا یقین ہے، میرا پکا ایمان ہے، میرا یقین کامل ہے کہ تسی مردہ نہیں، تسی زندہ ہو۔ زندہ ہو گیا آواز کٹو بولو، تسی مردہ نہیں بلکہ تسی زندہ ہو۔ لہذا قیامت والے دن میری گواہی دینا کہ میں تواڈے سر دی اس کرامت نو ویکھ کے تواڈے نانے دا کلمہ پڑھ کے مسلمان ہو جانا۔ اس پادری عیسائی نے حضرت امام حسین دے سر مبارک دی کرامت ویکھ کے حضور علیہ السلام دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا، لیکن ایمان نے اپنا ظاہر نہیں کیتا۔ گواہی بنائی حضرت امام حسین دے سر مبارک دی کہ قیامت والے دن گواہی دینا۔ شاید انہوں کو فکر سی جے میں اپنا ایمان ظاہر کیتا میرے دوجے جڑے عیسائی بھرا نے شاید میرا جینا حرام کر دیں، انہیں اپنے ایمان نو چھپا کے رکھیا تے نال کیا کہ قیامت والے دن تسی گواہی دینی ہے کہ میرے جا عیسائی تواڈے نانے دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ یہ حضرت امام حسین دا سر مبارک عیسائی پادری دے گرجے دے وچ ایک کرامت پہ اظہار کرتا ہے، لیکن جڑے کلمہ پڑھنے والے سن وہ جناب امام حسین کو شہید پہ کرتے ہیں۔ کلمہ پڑھنے والے امام حسین دا سر مبارک نیزے دی نوک دے اوتے سوار کر کے، کلمہ پڑھنے والے اے اہل بیت پاک دے بقیہ افراد نو پریشان پہ کرتے ہیں اور ہر قسم دا دکھ پہ دیندے نے، نہ پانی نہ روٹی، اور پھرا کے دنیا دے سامنے ذلیل کرنے دی کوشش پہ کرتے ہیں۔ لیکن وقتی طور پہ معاملہ ابھی بن گیا ہے، حقیقت وچ گل یہ ہے کہ جنوں خدا تعالی عزت عطا فرماوے انہوں کوئی ذلیل نہیں کر سکتا، تے جنوں خدا ذلیل کرے بولو انہوں کوئی معزز نہیں بنا سکتا۔ اللہ پاک دی ذات بابرکات نے مستقل طور پہ یزید نو ذلیل کیتا اور مستقل طور پہ
حضرت امام حسین دا جھنڈا بلند فرما چھڑیا. اج بھی حضرت امام حسین دے اوتے درود نہیں پڑھیا جا رہا, سلام نہیں پڑھیا جا رہا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک اس عیسائی پادری نے صبح سورج طلوع ہونے تو بعد واپس کر چھڑیا. 10,000 درہم بھی دے دیتے شیور نو. اگے اے جڑا سر سی اے آ گیا خولی دے ہاتھ وچ. خولی اور جڑا کافی یزیدی لشکر لے کے آیا سی, خولی دے ہاتھ وچ نیزہ, نیزے دوتے سر حسین. اس تو پہلے میں کنیا کرامتاں سنائیاں نے امام حسین دے سر مبارک دیاں. ایک اور کرامت سن لو. جناب امام حسین دا سر مبارک نیزے دی نوک دے ہوتے تے اللہ دے پاک کلام دی تلاوت. ایڈے انے ایڈے انے ایڈے انے انہاں نو سب کچھ ویکھ کے بھی ہدایت نصیب نہیں ہوندی پئی. خولی دے ہاتھ وچ حضرت امام حسین دا سر مبارک والا نیزہ اگے گئے, کافی دیر اگے گئے. ایک پنڈ آ گیا جس پنڈ دے وچ اس خولی دا گھر سی اس محلے وچ. انہیں کہا بھائی ایتھے تھوڑا جہا آرام کر لیے, ذرا کو دوسری رات کو گوا گئی, سارا دن سفر کرتے رہے ہیں, ذرا آرام کر لیے تھکاوٹ دے واسطے. میں سیر گھر لے جانا, تسی ایتھے باہر آرام کرو. باقی جڑے یزیدی کتے سن وہ باہر آرام کرن لگ پے. خولی حضرت امام حسین دا سر مبارک اندر لے گیا, جا کے تندور دے وچ اپنی بیوی کو چھپا کے, اپنی بیوی کو لکا کے, کیونکہ بیوی اودی محب اہل بیت سی, اہل بیت پاک نال محبت کرنے والی سی. انہوں نہیں سی پتا ایک ہی ہویا وے رسول حسین دا. اس وقت جو کہ انٹرنیٹ دا دور نہیں سی, گل جلدی نہیں سی پھیلدی, مہینے لگ جاندے سر گل پھیلن دے ہوتے. بیوی نو پتا نہیں سی, بیوی نو سی اتنا پتا سی کہ یہ خولی ایک باغی دے خلاف جنگ کرنے واسطے گیا ہویا وے. انہیں حضرت امام حسین دا سر مبارک تندور دے وچ رکھ دیتا, آپ ہی اندر جا کے سو گیا. بیوی اودی اٹھی تہجد دے ویلے نماز تہجد ادا کرن دے واسطے وضو کرنے واسطے گئی. دیکھیا یہ کی چکر ہے, میں تے تندور دی ساری اگ بجھا کے ستی سا, کیونکہ نبی پاک علیہ السلام دا فرمان بھی یہ کہ رات کو جدوں بھی سو اپنے برتن الٹے کر کے سو, برتن دھو کے سو تے برتن الٹے کر کے سو تے ہر قسم دی اگ بجھا کے سو. دیوے دی شکل وچ, چراغ دی شکل وچ, تندور دی شکل وچ, چولہے دی شکل وچ, جس لحاظ نال بھی اگ بلدی ہے اس اگ نو بجھا کے سو. یہ بڑیاں حکمتاں نے تے بڑے راز نے. حسب معمول تندور دی ساری اگ بجھا کے وہ ستی تے تہجد ویلے جدوں اٹھی تے اس تندور دے وچوں خدا تعالی دا نور نکلدا رہیا. ہائے ہائے نہیں گل تے سمجھ بولو کہ اس تندور دے وچوں خدا تعالی دا نور نکلدا رہیا. انہوں کی پتا سی کہ میرا تندور جڑا وے حضرت امام حسین دے چہرے دے نور دے نال منور ہو چکیا. انہیں سمجھیا شاید اگ بلدی ہے بھائی, دوروں ویندی ہے شاید اگ بلدی ہے بھائی. جدوں قریب آ کے ویکھیا تندور دے وچ ایک سر مبارک پیا ہویا وے. اس سر مبارک دے چہرے مبارک دے وچوں نور دیاں شعاواں نکلدیاں نے پیاں. انہاں شعاواں دے نال سارے دا سارا تندور جڑا سی وہ روشن ہویا ہویا وے. انہیں خولی نو اٹھایا, خولی اے کی ہے, اے کدا سر ہے؟ انہیں کہا جی اے یزید دے باغی دا سر. وہ باغی کون سی؟ باغی کون سی؟ نبی دا نواسا, فاطمہ الزہرا دا بیٹا, حضرت علی المرتضیٰ دا پتر. امام کیوں کٹے جی یزید دا باغی سی, یزید کے خلاف انہیں بغاوت کی سی. بیوی کہتی ہے بڑا افسوس ہے تیرے ہوتے, بہت تیرے ہوتے دکھ ہے, بہت افسوس ہے تیرے ہوتے کہ تینوں اس ذرا خیال نہیں آیا کہ نبی پاک علیہ السلام دے خاندان تو شہید کر دیتا ہے. اتنا خیال نہیں آیا. لے تو رکھ اپنا گھر تے تو اس گھر وچ رہ, میرا اس گھر وچ رہنا حرام ہے, میں جا رہا ہاں. انہیں آخیا تیرے جان دے نال میرا گھر برباد ہو جائے گا. بیوی کہتی ہے خدا تیرا گھر چھڑ کے
تیرا سارا خاندان برباد کرے، تیرا سب کچھ برباد کرے، تو فاطمہ تو زہرا دے گلشن نو اجاڑے آوے، تو فاطمہ تو زہرا دے باغ نو اجاڑ کے اور بڑے بڑے پھل جڑے سن مرجھا گئے نے، تینوں شرم نہیں آئی، تینوں حیا نہیں آئی؟ تیرا گھر برباد، تیرا خاندان برباد، تیری ساری برادری برباد ہو جاوے۔ لے میں جا رہی ہاں، روایات چاہتا ہے وہ تہجد دے ویلے جدو باہر نکلی بڑی انہیں کوشش کی تھی آپ ہی بھی لبن دی، دوجیاں نے بھی کہا لبو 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 لبو، روایات آتا ہے وہ باہر نکلن دی دیر سی پھر کسی نے اور نظر ہی نہیں آئی۔ شاید انہیں اپنا جینا دنیا ہوتے حرام سمجھ آئے کہ یا پروردگار عالم ہونے اے ایڈا ظلم دے کے میں دنیا ہوتے رہنا نہیں چاہتی، میں اپنے کول بلا رہا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے سر مبارک دیاں کرامتاں وچوں اے کرامت تندور وچ رکھیا تے تندور روشن، گرجے وچ سر مبارک رکھیا تے سارا گرجا روشن، اور اس سر مبارک دے چہرے پاک دی زبان دے وچوں آوازاں کی ہوندیاں نے پئیاں، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا يؤمنون۔ بڑے بڑے ولی دیکھے ہوں گے، بڑے بڑے غوث تے، بڑے بڑے کتب تے، بڑے بڑے ابدال، بڑے بڑے پیر تے، بڑے بڑے فقیر تے، بڑے بڑے غوث تے، بڑے بڑے کلندر تے، بڑے بڑے خدا دے پیارے ویکھے ہون گے، لیکن اے تے چیز ویکھنے چاہیے سر مبارک سجدے وچ رکھیا، لیکن سجدے دے دوران ہی دی جان نکل گئی، لیکن اے منظر آج تک کسی نے ویکھیا ہوئے گا تے نہ کوئی قیامت تک ویکھے گا۔ سر مبارک نے دے دی نوک جوڑ تے چڑھیا ہوئے تے اللہ دے پاک کلام دیاں تلاوتاں دیاں آواز آیا دیاں ہو، آج تک بولو کسی نے منظر نہیں ویکھیا تے نہ قیامت تک کوئی ویکھے گا۔ اگر اے منظر وکھایا وے تے امام حسین نے وکھایا وے، اس قدر خدا دے کلام دے نال محبت، اس قدر اللہ پاک دے قرآن دے نال محبت، اے میرے نانے دا کلمہ پڑھنے والے ہو، اے میرے نانے دی شریعت دیو تے عمل کرنے والے ہو، نماز بھی نہ چھڑیا جے تے تلاوت قرآن بھی نہ چھڑیا جے، کیونکہ میں نماز پڑھ کے وکھا دیتی ہے، میں تلاوت قرآن کر کے وکھا دیتی ہے۔ جنہاں نوں نماز نال محبت ہے او نماز دی پابندی کرو تے 5 وقت دی نماز ادا کرو، جنہاں نوں قرآن دے نال محبت ہے اینی قرآن دی تلاوت کرو، اینی قرآن دی تلاوت کرو، اینی قرآن دی تلاوت کرو۔ دنیا دے اوتے قرآن پڑھیا جاندا ہوئے صبح شام تے دن رات تے ہر ویلے، جدوں بندہ دنیا تو جاوے تے پھر بھی او دے منہ دے وچوں اللہ دے پاک کلام دیاں آوازاں ہوندیاں رہے۔ تاجدار کربلا کی تاجداری کو سلام۔ دوروں سلام کیویں کردے ہو بھائی؟ بندہ غریب نہ جاوے دوروں کی کردے ہوندے ہو؟ سلام کس طرح کردے ہو؟ اپنا ہاتھ چک کے کی کہندے ہو کہ السلام علیکم، تے جے کوئی دوروں سلام کہہ دے تے کی کہندے ہو؟ وعلیکم السلام، ہاتھ چک کے کہندے ہو نا۔ ذرا کربلا دے میدان دا نقشہ اپنی اکھاں دے سامنے رکھ کے ایک مرتبہ تسی بھی ہاتھ چک لو، ایس پاسے اے کربلا، اے کربلا، ایس پاسے شمال والے پاسے عراق دے وچ شہر کربلا۔ ذرا تو ادھر دھیان کر کے توجہ کر کے امام حسین رضی اللہ تعالی عنہ دے روضہ پاک دا منظر اپنی آنکھوں دے سامنے لیا کے ہاتھ چک کے کہہ دو تاجدار
کربلا کی تاجداری کو سلام. میں کیا بولوں؟ تاجدار کربلا کی تاجداری کو سلام. سلام کیوں کرنے پہ؟ نیزے پر قرآن پڑھنے والے قاری کو سلام. نیزے پر قرآن پڑھنے والے قاری کو سلام. ہے کوئی محبت اج جڑا صبح و شام دن رات اللہ پاک دے کلام دی تلاوت کرے؟ ہے کوئی محبت؟ آج کل محبت جڑی ہے وہ دوسرا رنگ اختیار کر گئی ہے جی حقیقت ہی کو نہیں. جے امام حسین نال محبت ہے تو صبح اٹھ کے فجر دی نماز ادا کر کے پڑھیا کرو اللہ تعالیٰ دا کلام، تے پڑھیا کرو سورت رحمان تے سورت یاسین، تاکہ تسی صبح اٹھ کے اللہ دا پاک کلام تلاوت کرو گے. مدینے وچ مدینے والا راضی ہو جاوے گا، کربلا وچ کربلا والا راضی ہو جاوے گا. راضی کرنا ہے کربلا والے نے؟ بولو کربلا والے نے راضی کرنا ہے، مدینے والے نے راضی کرنا ہے، مکے والے نے راضی کرنا ہے، بغداد والے نے راضی کرنا ہے. جے قرآن پاک نہیں آندا تے پڑھنا سکھ لو، تاکہ تسی قرآن پاک پڑھو گے تے امام حسین کربلا وچ خوش ہو جان گے. تقریر ختم. اے فکری گل سماعت فرما لو. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے 10 گاہے کربلا وچ سنو بڑے سبق دیتے ہیں. صبر دا سبق دیتا ہے، ہجرت دا سبق دیتا ہے، استقامت دا سبق دیتا ہے، استقلال دا سبق دیتا ہے، اپنے نانے دی دین دی حفاظت دا سبق دیتا ہے، تے نظام مصطفیٰ دے نفاذ تے مقام مصطفیٰ دے تحفظ دا سبق دیتا ہے. اور مین سبق جڑا زبانی نہیں بلکہ عملی طور تے دیتا ہے وہ اے 5 وقت دی نماز تے تلاوت قرآن. بولو 5 وقت دی نماز تے تلاوت قرآن. اے کربلا والیاں دا مین سبق ہے جڑا کہ زبانی یا قولی طور تے نہیں بلکہ فعلی طور تے جناب امام حسین نے سمجھ کہ کربلا والیاں نو راضی کرن دا مین طریقہ بہتر طریقہ 5 وقت دی نماز تے تلاوت قرآن. باقی سبیلا نال لان دے نال بھی کربلا والے راضی ہو جاندے نے، ختم دعان دے نال بھی کربلا والے راضی ہو جاندے نے، اور تجھے نیک عمل کرن دے نال بھی کربلا والے راضی ہو جاندے نے. لیکن سب تو مین طریقہ تے سب تو بہتر طریقہ جس طرح وہ دنیا تو کردے گئے نے اسی بھی دنیا تو کردے جاواں گے. تے پھر قیامت والے دن اللہ پاک سانو حضرت امام حسین دے جھنڈے دے تھلے جگہ نصیب فرماوے گا. اللہ تعالیٰ اگر توفیق دے تو جمعے دی نماز تو بعد بھی پڑھے آجے. صرف یہ نہیں کہ 2 رکعت تو جمعے دیاں پڑھ گیا تو ہو گئے. یہ بڑے لوازمات نے جمعے دے، انہوں یاد رکھیا کرو. سنتاں مکمل پڑھو، نفل پڑھن دی کوشش کرو، بعد وچ حضور دی بارگاہ اسلام دا تحفہ پیش کرن دی کوشش کرو. ہن میں تانوں آخری شعر اپنی آواز نال آپ تھوڑی آواز ملا کے پڑھانا چاہاں گا تاکہ سب دا جڑا بھی نظرانہ محبت امام حسین دی بارگاہ پیش ہو جاوے. اگر جہدے کول ٹائم ہوئے تو جمعے دی نماز تو بعد ضرور پڑھ کے جایا جائے لازمی. ایک تو سنتا نفل مکمل، دوسرے نمبر تے بارگاہ حسینیت وچ سلام شریف کر لیا ناشی جس نے شہادت کا جام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام. اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام. اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام. ایک جمعہ میں ماہ محرم شریف دا آخری، آج 29 محرم ہے تے آخری جمعہ ہے. اس سال ماہ محرم دے خدا نے سانو 5 جمعے عطا فرمائے ماشاءاللہ. اگلا جمعہ ہوئے گا سفر دا پہلا. تے سفر وچ چونکہ اللہ تعالیٰ دے ولیاں دا ذکر خیر ہوندا ہے
تے اللہ تعالیٰ دے ولیاں دی شاناں وچوں ایک شان اے بھی ہے من آدا لی ولین فقد آذنتہ بالحرب. حضور دی حدیث پاک ہے جڑا اللہ دے ولی نال دشمنی رکھدا وے خدا فرماندا ہے میں اونوں جنگ دا چیلنج کرنا وا. تے اگلے جمعے اس حدیث پاک نو شروع کر کے یزید دا انجام جننے بھی قاتلان حسین نے انہاں دا انجام اگلے جمعے بیان کیتا جاوے گا. جلدی آنے کی کوشش کرنا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.